کل کائنات تے سایہ ہو کل کائنات تے سایہ پر لوگو جیوے جسم دسایا او رب نے بنایا کل کائنات تے سایہ ہو کل کائنات تے سایہ پر لوگو جیوے جسم دسایا او رب نے بنایا او منو اللہ دی سوہے سینہ ٹھڑیا چھوڑو سبحان اللہ کل کائنات تے سایہ ہو کل کائنات تے سایہ پر لوگو چین جسم دسایا او رب نے بنایا او منو اللہ دی سوہے چین جسم دسایا او رب نے بنایا اندا شانہ والا ہو اندا شانہ جگتے اج توڑی نہیں آیا نہ کہے باجایا مینو اللہ دی سوہے جسم دسایا او رب نے بنایا جدی بولی پاک قرآن ایمیں نہیں تھوڑا جا کیا گو سبحان اللہ کہ بلا اللہ دا قرآن سنے رب نے فرمایا وما إن هو إلا وحي يوحى جدی بولے پاک قرآن جدی بولے پاک قرآن سن کل عالم دی جانے سن کل عالم دی جانے دے صدقے رب نے ہو دے صدقے رب نے سارا جگ جہان بنایا خوب سجایا دیکھو سمجھا دے بھی آگ چھوڑو سبحان اللہ قبلہ کلمہ نہیں حدیث قدسی سونے رب نے فرمایا لولا کلمہ خلقت الافلاک لولا کلمہ خلقت الارض والسماء سونے اجر تینو نہ بنا وہاں زمین و آسمان نہ بنا وہاں چند ستارے نہ بنا وہاں بل میں کیوں نہ کہا جہد صدقے رب نے ہو جہد صدقے رب نے سارا جگ جہان بنایا تے خوب سجایا منو اللہ دی سوہے جیب جسم دسایا او رب نے بنایا اور اُدی شان کو تول نہ چلا قبلہ اللہ دا قرآن سونے رب نے فرمایا سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى پوری توجہ جملہ دیوان سینہ ٹھہر پوے او دی شان کو تول نہ چلا او دی شان کو تول نہ چلا او دی شان کو تول نہ چلا جے ذات کو میرے اللہ جے ذات کو میرے اللہ ارشاد صدوا کے ہو ارشاد صدوا کے اپنا ہے دیدار کرایا پہچان بتایا منو اللہ دی سوہے جیب جسم دسایا اور رب نے بنایا پوری توجہ اللہ دا قرآن سونے رب نے فرمایا تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم کلم اللہ ورفع بعضهم درجات تیرا پہ بڑا عقیدہ سوالک نبی شان والے رفعت والے بلندیاں والے مقام و مرتبے والے لیکن جڑا مقام تیرے تے میرے نبی پاک دا ہے کہ ہور دا ہوئے تمنا تو صاحب سو کیویں پوری توجہ جملہ دے وسینہ ڈر پوے مرسل سی شان